تھوڑی آواز کھول. الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کعبے نوان سجایا میرے محمد نے. کعبے نوان سجایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں. اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں. واہ کیا رتبہ پایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. شجراں وی آپ نوں سلام کیتنے جانور چل کے کلام کیتنے. روڑاں نوں کلمہ پڑھایا پتھراں نوں کلمہ پڑھایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. صلی اللہ علیہ وآلہ وسلم. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنا. احباب ذی وقار، میں سب تو پہلے اپنے مالک و خالق اللہ رب العالمین دا شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نوں وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی. اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا.
میری مراد اس مسجد اور اج دے پروگرام دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، علاقہ بھر دے علماء اور بالخصوص محترم بھائی حافظ مزمل الدین صاحب حفظہ اللہ، ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں اپنی بارگاہ عالیہ چ قبول فرما لے۔ احباب ذی وقار، میرے ذمے احباب جماعت نے موضوع لگایا ہے شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے آپ نو اس قدر شان عطا کیتا ہے کہ اللہ نے آپ نو جو کچھ بھی عطا کیتا ہے وہ بڑا ہی اعلیٰ عطا کیتا ہے، بے مثل و بے مثال عطا کیتا ہے۔ آپ دے اصحاب بھی اعلیٰ، آپ دی ازواج بھی اعلیٰ، آپ دی بنات بھی اعلیٰ، صحابیات بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، آپ دا شہر مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، سونے دا سونا سینہ بھی اعلیٰ، تے پاک نبی دا پسینہ بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو ہر چیز اعلیٰ عطا کی تھی۔ جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے، آپ دا شان بڑا اعلیٰ ہے، آپ دا مقام بڑا اعلیٰ ہے، اسی طرح محبوب نبی دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو نام ہی بڑا سونا اور چن کے عطا کیتا ہے، بلکہ آپ دے جتنے نام نے منفرد اور بڑے پیارے پیارے سونے سونے نام۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو نام ذاتی نام نے، ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم، اے ذاتی نام نے۔ باقی آپ دے کئی ایک نام صفاتی نے، کچھ قرآن مجید اندر موجود نے، کچھ احادیث دے اندر موجود نے۔ صحیح بخاری دی ایک حدیث ہے، آقا فرماندے ہیں لی خمسۃ اسماء، انا محمد، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی الذی یمحو اللہ بہ الکفر، وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے 5 نام نے، 5 نام۔ اس حدیث مبارکہ اندر آپ نے اپنے 5 ناموں کا ذکر کیتا ہے۔ میں اے حدیث دی تھوڑی جی وضاحت کراں گا، آپ دے نا 5 ناموں کا کچھ معنی مفہوم تنوں سمجھا کے تے اجازت چاہوں گا۔ توجہ کرے جی، ذرا غور کرے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، میرے پیغمبر دے نامی نامی اسم گرامی دا تذکرہ مولا کریم نے قرآن پاک اندر کیتا ہے۔ اللہ اکبر۔ سیالکوٹ دے باسیو، جتنے تسی دنیا اندر وزیر ویکے، بڑے بڑے تسی گدی نشین ویکے، بڑے بڑے تسی مشیر تے چودھری ویکے، انہاں دا تذکرہ تسی پڑھیا ہوئے گا نوائے وقت اخبار اندر چودھریاں دے تذکرے ملن گے تانوں جیو نیوز چینل تے اور کسے چینل تے انہاں دنیا دے وڈیریاں دے ذکر تانوں دنیا دے ڈائجسٹ دے اندر ملن گے۔ مگر میں قربان جاواں، میرے پیغمبر دا مقام کیے، میرے نبی دا شان کیے، میرے نبی دی عظمت کیے، میرے پیر دا مقام و مرتبہ کیے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دا تذکرہ خیر
کلام پاک اندر قرآن پاک اندر کیتا ہے۔ اللہ رب العالمین نے میرے نبی دے نام دا ذکر قرآن مجید اندر ارشاد فرمایا ہے، اور بڑے پیارے انداز نال، بڑے سونے انداز نال، بڑے محبت دے نرانے انداز نال اللہ نے تذکرہ کیتا ہے۔ توجہ کریا جے، غور کریا جے، اللہ تعالیٰ دی محبت دا انداز ویکو، پیار دا انداز ویکو، پورے قرآن دا تسی مطالعہ کر کے ویکھ لو، اللہ دے قرآن دی ایک ایک آیت نوں پڑھ کے ویکھ لو، اللہ دے پیار دا انداز کیے۔ اللہ نے پورے قرآن اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آپ دے ذاتی نام تو مخاطب ہی نہیں کیتا، جدوں بھی مخاطب کیتا ایک وکھرے نام تو مخاطب کیتا، جدوں بھی مخاطب کیتا اللہ اکبر صفاتی نامہ تو مخاطب کیتا۔ اے محبت دا انداز، پیار دا انداز، یعنی قرآن پاک اندر اللہ نے کتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم، نہیں، اللہ تعالیٰ نے بڑے وکھرے وکھرے پیارے پیارے نام مخاطب کیتا ہے میرے پیغمبر نو۔ اللہ اکبر، اے محبت دی گل ہوندی ہے۔ تسی جننے میرے سامنے بیٹھے جے اکثریت نال اولاداں والے بیٹھے جے، اللہ اکبر، اللہ تعالیٰ نے شانوں والے دہن عطا کیتے نے، ماں والے بیٹھے جے، ماں دی محبت دے انداز نو تسی بڑی چنگی طرح جان دیو، بڑی جناب اچھے انداز نال جان دیو۔ ماں نو اللہ تعالیٰ بیٹا عطا کرے، ماں چاواں نال اپنے بیٹے دا نام عبداللہ رکھ دیے، عبد الرحمن رکھ دیے۔ ہن ماں دا بیٹا گھر دے اندر سین اندر کھیل رہا ہے، ماں اپنے بیٹے نو اپنے قریب بلان لگی ہے، تے ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے، میرے بیٹے دا نام عبد الرحمن ہے، مگر تسی جان دیو ماں عبداللہ کہہ کے نہیں بلا رہی، ماں عبد الرحمن کہہ کے نہیں بلا رہی، ماں کہندی میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا، میرا شہزادہ پتر میرے قریب آ جا۔ محبت اندر آ کے انداز بدلے جا رہے نے، عقیدت اندر آ کے نام بدلے جا رہے نے۔ انجی کائنات دا رب جدوں میرے نبی نو مخاطب کردا ہے بڑے وکھرے انداز نال، بڑے پیار دے انداز نال، ویکھیا جے، توجہ کریا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا اپنے وجود اطہر تے ایک چادر اڑی ہے، اللہ فرماندے نے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل لے لیا، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اڑن والیا، کتے اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کتے اللہ تعالیٰ نے میرے نبی دے نام بین تذکرہ کیتا، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم عزیز علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے سونے سونے ناماں دا تذکرہ کیتا، کتے میرے نبی نو مزمل آکھیا، کتے مدثر آکھیا، کتے شاہد آکھیا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی اللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، کتے میرے نبی نو عزیز آکھیا، کتے حریص آکھیا، کتے رؤوف آکھیا، کتے رحیم آکھیا۔ میرے پیغمبر دے سونے سونے نام، پیارے پیارے نام دا تذکرہ
تذکرہ اللہ نے قرآن پاک کیتا ہے۔ حضرات محترم توجہ کریا جے، جویں پوری کائنات دے لوگاں دے وچوں میرے پیغمبر دی ذات دا رب نے خاتم النبیین بنان واسطے انتخاب کیتا ہے، ایویں پوری کائنات دے لوگاں دے ناماں وچوں اللہ اکبر محمد صلی اللہ علیہ وسلم نام دا میرے پیغمبر واسطے اللہ نے انتخاب کیتا ہے۔ سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا، سارے نبیاں دے نام بڑے سونے اور وکھرا نام کملی والے دا۔ اگر تسی توجہ کرو نہ توجہ کرو تے میں تواڈے سینے ٹھاراں گل سنا کے اے سب نام پیارے نبیاں دے۔ بھائی یہ دا تھوڑا جا شور کٹاؤ، اللہ تم جزائے خیر دے۔ اللہ اکبر، اللہ رب العالمین دے محبوب پیغمبر دی نعت سناواں تانوں۔ سب نام پیارے نبیاں دے، اللہ دے سارے ولیاں دے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اونوں مال و زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں، زر مال تے شایاں بھول ویندا، زر مال تے شایاں بھول ویندا، جو بندا غلام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ اچھا تواڈے علاقے چ کوئی پابندی ہے سبحان اللہ تے؟ شاید تانوں کسی نے ڈرایا ہوئے بھی پولیس آ جائے گی یہ تسی سبحان اللہ کہی بھی۔ میں نہ تھکیاں، محمدی صاحب گواہ نے انہوں نے بھی بڑی نیند آئی، ساری رات جاگیاں، پروگرام سی شیخو پورے تے 3:30 بجے 9 بجے دا بٹھا کے انہوں نے ٹائم دیتا ہے جا تے ساری رات نہیں ستے تے میں پھر پہنچ گیا تے کوشش کر رہے ہیں بھی اچھے انداز نال گفتگو کرا۔ تسی چنگے پلے بہ کے کھا پی کے بھی ہولی بول رہے ہو یار، کمال نہیں۔ ایک باری کہو خواہ سبحان اللہ۔ میری عادت نہیں، میں تو بار بار نہیں کہنا اچھی کہو پھر کہو تے ایڈوانس کہو، میں نہیں کہنا، پر یار تسی آپ ہی کہو تے چنگی گل نہیں۔ انشاءاللہ میرا وعدہ ہے تواڈے نال تے مینوں امید ہے اللہ دے عام بھی تسی سبحان اللہ کہو گے تے تواڈا فائدہ ہی ہوئے گا، فائدہ ہوئے گا انشاءاللہ۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تنے دیاں لیرامی، وار کے تنے دیاں لیرامی، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی۔ تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ
سریام محمد دا سب نام پیارے نبیاں دے کون میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرات توجہ کریا جے سنگ دلے وی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو چھپ چھپ کے دشمن وی رات نو لک لک کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ایویں دور دور نہ ریا کر کیا اے نہ کیا کر مندے کوئی نہیں شان بیان کر دے کوئی نہیں آ میں تینوں اپنا کیتا دسا ایویں لوگ افواہاں پھیلائیں ہوئی نے معاشرے چ اے بابی لوگ نے ادب ہی نہیں کردے معاذ اللہ استغفر اللہ نبی پاک نو وڈے بھرا ورگا سمجھدے نے اونوں مار سیالکوٹ دے مین چوک وچ گولی جڑا میرے پیغمبر نو وڈے بھرا جیسا سمجھے میری تے جان میرا نبی ہے میرا ایمان میرا نبی ہے ایویں نہیں غلط فہمیاں چ رہنیاں میرا عقیدہ نوٹ کر علماء دی موجودگی چ کہہ رہا میں اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے پیغمبر دے نام دا تذکرہ کرنا چاہنا حدیث پاک کے چاہتا ہے آقا فرماتے نے لی خمسۃ اسماء فرمایا لوگوں میرے 5 نام نے 5 نام پہلا نام میرے نبی دا فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام میری زبان تے آوے تے درود تواڈی زبان تے آنا چاہیے حضور دی دا نام سن کے درود ضرور پڑھنا ہے اللہ اکبر آقا فرماتے نے انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم میرے نبی دا بڑا پیارا نام ہے بڑا سونا نام اس نام دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک کیتا ہے 4 مقامات تے کیتا ہے سنیا جی اللہ دا قرآن پہلا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا پیارا نام ہے اس نام دا معنی کیے تعریف کیا گیا اللہ اکبر جڑا میرے نبی دا نام بول دا ہے وہ میرے نبی دیاں تعریفاں کرن لگ جاندا ہے میرے نبی دیاں صفتاں کرن لگ جاندا ہے اللہ اکبر نام دا معنی بڑا پیارا ہے تعریف کیا گیا جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدیاں تعریفاں آسمان والے کرن جدیاں تعریفاں زمین والے کرن
کرن، جدیاں تعریفاں ہواواں والیاں دی زبان تے، جدیاں تعریفاں فضاواں والیاں دی زبان تے، جدیاں تعریفاں حضرات محترم اللہ اکبر حضرات محترم شرق والے کرن، غرب والے کرن، شمال والے، جنوب والے، عرب والے، عجم والے، گورے تے کالے، جدیاں تعریفاں کر دے۔ میرے نبی دا نام ایڈا اچا تے سچا تے سونا تے سرکھا نام ہے، جدیاں تعریفاں سارا جگ کردا ہے، سونا عرشاں دا رب کردا ہے۔ ایڈا پیارا نام ہے میرے پیغمبر دا صلی اللہ علیہ وسلم۔ مشرکین مکہ جڑے نا وہ کٹھے ہو کے بہ گئے، کہنے لگے یار عجیب گل ہے، ایک پاسے اسی دشمنی رکھنے ہیں، آنے ہیں جی انج کردہ ہے، انج کردہ ہے، انج کردہ ہے، مخالفت کرنے ہیں تے نال کہنے ہیں محمد انج کردہ ہے صلی اللہ علیہ وسلم، تے نال ہی تعریف کرن لگ جانے ہیں، نال ہی صفتاں کرن لگ جانے ہیں۔ یہ کیوں ہے؟ یا دشمنی نبھاؤ تے یا تعریفاں کر لو، یا مخالفت چھڑ دیو تے یا پھر اندے قصیدے پڑھیا کرو، تعریفاں بھی کیتی جاندے ہو، مخالفت بھی کیتی جاندے ہو، بہ گئے۔ تے شیطان نے انہوں نے مشورہ دیتا، شیطان نے بھی انج کرو تسی نام بدل چھڑو۔ انہاں ظالمہ نام بدل دیتا، کہن لگے آج تو بعد اسی محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم، آج تو بعد اسی مزمم کیا کرانگے، استغفر اللہ معاذ، نبی پاک دا نام بدلتا۔ انہوں نے کہنا شروع کر دیتا، کہندے جی مزمم انج کردہ ہے۔ مزمم نے اس چیز دا دعویٰ کیتا ہے، نبی پاک علیہ السلام دے صحابہ نو پتہ لگیا میرے پیغمبر دے کہ یار نبی پاک کھل گیا، سونے محبوبہ اللہ دے نبی جی میں پریشان ہاں گل سن کے، غم زدہ ماں کی گل ہوئی ہے؟ اللہ دے نبی جان دیو مشرکین مکہ جڑے نے انہوں نے توڑا نام بدل چھڑیا ہے، وہ توانو مزمم کہن لگ گئے نے، کہندے مزمم انج کردہ ہے۔ مزمم نے اے دعویٰ کیتا ہے میں بڑا پریشان ہے سونیا، آئے قربان جاواں سونے نبی دی حکمت تے بصیرت تو، قربان جاواں نبی پاک علیہ السلام دیاں سوچاں تے فکرہ تو۔ آقا فرماندے نے تو پریشان ہے، نا غم زدہ ہو، خوش ہو جا، کہنا آپ تیرا بدا فضل ہویا ساڑھے تے، اللہ نے ساڑھا نہائی انہاں دیاں زبانہ تو بچا لیا۔ او کسے مزمم نو برا کہندے نے تے مینو رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ کیسی پیاری گل ہے، کیسی سونی سوچ ہے، دماغ تے سوار ہی نہیں کیتی گل۔ حالاں نبی پاک دے علم اچھی بھی وہ مینو ہی کہندے، پر جدوں بندے نے گل مکانی ہوئے، روڑا ختم کرنا ہوئے، لڑائی مکانی ہوئے تے پھر بندہ مکا لیندہ منٹ۔ آپ نے دو جملے بولے نے تے صحابی دی ٹینشن ہی مکا چھڑی۔ تو پریشان ہے بھی، او کسے مزمم نو برا کہندے نے تے میں مزمم ہے ہی نہیں۔ کئی جان اپنی زبان نال کہندے پہنے بھی سانو کی اسی تے سوار کر لینے ذہن تے، سانو کو بندہ کہہ دے وے اچھا مینوں آکھیا ہے میں انج کر دیاں گا، بندے لے جاں گا، بندہ مار سٹاں گا، ساڑھے حالات انج دے نے۔ واہ سونیا محبوبہ کیسی حکمت اور بصیرت ہے۔ فرمایا انہیں جدوں او کہندے ہی مزمم انہوں نے سانو کہندے ہی نہیں، کئی جان مزمم لڑائی مکاتی، روڑا ختم کر دیتا۔ ساڑھے ورگا ہوندہ تے تو میرا دیوانہ ہو کے میرے کول کادے لئی آیا بھئی؟ جدوں نہ کیا تیرے کول منہ نہیں توڑیا گیا انہاں دا؟ نہیں محبوب فرماندے نے ٹینشن نہ لے، کہن دے او مزمم نو برا کہندے نے، اسی لڑائی پا کے بہ جانے ہیں۔ میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ وہ فرماندے نے کہ اسی جامعہ محمدیہ اکاڑے پڑھ دے سی، مولانا لکھوی رحمت اللہ علیہ نا چار پائی تے لیٹے ہوئے آرام کر رہے سن، تے ایک طالب علم دوڑدا انہیں کہا استاد جی فلانا جڑا مولوی ہے انہیں تو انہوں بڑیاں گاڑاں دیتیاں، بڑیاں ہی گاڑاں دیتیاں۔ استاد جی اٹھ کے بہ کے مسکران لگ گیا، ہسن لگ گیا، کہنے لگا استاد جی انہیں گاڑاں دیتیاں تسی ہسی جاندے ہو؟ کہندے میں ہساں کیوں نہ، انہیں میرے گاڑاں دیتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں، انہیں دیتیاں نے تے میں کوئی نہیں لئیاں، تو میں لئیاں ہی نہیں تے مینوں کا دا فرق بھی کڈی جاوے، اپنی زبان نال ہی کڈدا، ذہن تے لو ہی نہ گل، کئی جا بھی تو کئی جا۔ جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے نے، طواف کر دیا ہے نا، ایک بندے دے پیر تے پیر آگے ہون، انہوں نہیں پتہ ہے وقت دا خلیفہ ہے، وہ مڑ کے کہندہ ہے تو انہ ہے تے وقت دا خلیفہ ہے، وقت دا خلیفہ ساڑھے تے جناب ایتے کونسلر ماندا نہیں۔ فرمان لگے نہیں بھائی میں انہ نہیں، میں نظر آندہ ہے، کہہ کے اگے ٹور گئے، پچھوں پھاڑ لیا جناب شورتیاں نے انہوں ماریاں چپیڑا، کیوں مار دیو انہوں؟ امیر المومنین نے تو انہوں بدتمیزی کیتی ہے، انہیں کی کیا ہے؟ کہنے لگے انہیں تو انہوں کیا انہ ہے؟ تو کہنے پھر کیوں؟ انہیں پوچھا بھی تو انہ ہے؟ تو میں دسیا میں نہیں انہ، گل تو ختم ہو گئی ہے، ایویں ماری جاندے ہو بیچارے نو۔
جدوں ساڈی انج دی سوچ بن جائے گی نا لڑائیاں ختم ہو جان گی. اسی ایویں ہی ویری جانے تو مینوں جاندا نہیں جی بھی تو انسان نہیں کوئی حیوان ہے تو پھر سانوں پہچان کرا دے. اسی تو تینوں جاننے ہیں بھی تو انسان ہے, مینوں نہیں جاندا بھی تو کوئی جنگلی جانور ہے بھی تینوں اسی جاندے ہی نہیں. ایویں کلی جان گے تے جناب غصے تے تکبر تے غرور. نہ بھائیو, نبی پاک علیہ السلام تقریراں سنیا کرو, کوئی درس بھی لیا کرو, سبق بھی حاصل کریا کرو. نبی پاک گل مکان والی کیتی, فرمایا تو نہ پریشان ہو, او مزمم نو برا کہندے نے تے میں تے محمد ہاں صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر, توجہ کریا جے, ایڈا پیارا میرے نبی دا نام, ایڈا سونا نام ہے. اللہ نے کافراں دی زبان تو انجی کھولیا میرے پیغمبر دا نام. اے کڈا سونا نام محمد دا, اس نام دیاں ریساں کونے کرے. کڈا سونا نام محمد دا, اس نام دیاں ریساں کونے کرے. اعزاز حلیمہ دائی دا, جنوں ملیا محبوب خدائی دا, او جدی گود چوالی کوثر دا, جدی گود چوالی کوثر دا, اس ماں دیاں ریساں کونے کرے. اللہ اکبر. نبی پاک دا نام بڑا پیارا ہے, بڑا سونا ہے. توجہ کریا جے, نام پیارا ہے, یہ نام بڑا شان والا ہے. اس نام دا ادب بھی کرنا ہے, اس نام دا احترام بھی کرنا ہے, اس نام دی قدر بھی کرنی ہے. کیویں کرنی ہے قدر, کیویں کرنا ہے احترام؟ پہلے نمبر تے جدوں تواڈے سامنے میرے نبی دا نام بولیا جائے تے محبت نال میرے نبی دی ذات تے درود پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. درود پڑھنا ہے سونے پیغمبر دی ذات تے. یاد رکھو, جیڑا بندہ نبی پاک دا نام سن کے جان بوجھ کے درود نہ پڑھے, وہ بندہ بڑا وڈا بخیل ہوندا ہے, بڑا وڈا لعنتی بندہ ہے, بڑا وڈا کمینہ بندہ ہے. جڑا نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے, لہذا درود پڑھیا. اج تک تسی لوکاں کول سنیا ہونا ہے بھابی نے درود دے اونجی منکر نے, اے درود پڑھدے ہی کوئی نہیں. میں مسجد وچ بیٹھ کے با وضو نماز پڑھن تو بعد تقریر کردا تانوں کہہ رہا بھائی پڑھیا کرو درود. درود بغیر کتھے گزارا ہے؟ جیڑا میرے نبی دا نام سن کے درود نہ پڑھے وہ تو بڑا وڈا بے ایمان ہوندا ہے. بلکہ ایک روایت چاہتا ہے, ایک جان بوجھ کے نہ پڑھنا, ایک روایت چاہتا ہے جیڑا نبی پاک دا نام سن کے درود پڑھنا بھول جائے. بندہ روزہ رکھ کے بھول کے کھا لے, اللہ دا چاہے چل کوئی نہیں درگزرے, حضور دا نام سن کے درود پڑھنا بندہ بھول جائے, اللہ جنتی راواں بھلا چھڈے گا. ایڈا وڈا مسئلہ ہے درود والا. درود پڑھیا کرو نبی پاک دی ذات تے. اللہ اکبر. درود پڑھنا پڑھنا ضرور سونیو ویرو, درود پڑھنا اور ضرور پڑھنا ہے نبی پاک دی ذات تے. درود ضرور پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے جڑا میرے نبی نے سکھایا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. درود ابراہیمی پڑھیا کر, کثرت نال پڑھیا کر. محبوب فرماندے نے جڑا بندہ اخلاص نیت دے نال ایک مرتبہ میری ذات تے درود پڑھے, اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر دے نے, اللہ ان دے 10 درجات بلند کر دیندے نے, 10 نیکیاں ان دے نامہ مال چ لکھ دتیاں جاندیاں نے, تے اللہ ان دے 10 گناہ بھی معاف کر دیندے نے. درود پڑھن والا ایڈا وڈا عمل ہے. درود پڑھنا ہے, غلط فہمی دور کرو یار. اللہ اکبر. اخ منکر, میں نہ پائی کوئی منکر نہیں, اسی تے درود والے, اسی نے نماز نہیں ہوندی جے میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے, اور نماز جنازہ قبول نہیں ہوندی جدے چ میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے. او دعا اللہ چوک کے ردی والی ٹوکری چ سٹ دیندے نے جس دعا اندر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے. درود ضروری ہے, درود ضروری ہے. درود پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے, مسنون پڑھنا ہے جو نبی پاک نے سکھایا ہے. درود پڑھیا کرے دے بڑے فائدے نہیں. اللہ اکبر. حدیث پاک دا مفہوم ہے جیڑا بندہ کثرت نال میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے, اللہ ان دے گناہ بھی معاف کر دیندے نے, اللہ تعالیٰ ان دیاں ٹینشناں بھی مکا دیندے نے, اللہ ان دے دکھ بھی مکا دیندے نے. میں تے دعوت دے رہا درود پڑھن دی. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے
ہر صبح شام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ توجہ کرے جس نام دا ادب کرنا ہے، کیویں ادب کرنا ہے؟ جویں نبی پاک دے صحابہ نے ادب کیتا، جویں میرے پیغمبر دے یاراں نے احترام کیتا۔ اللہ اکبر، حدیث سنیا جے، صلح حدیبیہ دا موقع ہے، نبی پاک علیہ السلام نے مشرکین مکہ نال صلح کی تھی، میرے پیغمبر نے مشرکین مکہ نال معاہدہ طے کر لیا ہے، تے آقا علیہ السلام فرماندے نے علی جی سونیا محبوبہ، اللہ اکبر، فرمایا لیا جناب قلم تے جڑا معاہدہ طے پا گیا ساڈا، اینو ذرا تحریر کر دے جی سونیا، جویں تہاڈا آرڈر دسو کی لکھنا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نام نال آغاز کرنا، پھر لکھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، لکھنا ذرا تحریر کرنا۔ نبی پاک علیہ السلام دے جناب ویر حضرت علی رضی اللہ عنہ نے تحریر کر دیتا ہے، تے مشرکین مکہ دا سفیر بول پیا، کہن لگا جی اے کی لکھی جاندے ہو؟ کہن لگے تہاڈا ساڈا معاہدہ لکھ دے پیا، تحریر کر دے پیا۔ کہندے نہیں جی اے جڑا تسی جملہ لکھیا ہے رسول اللہ، اسی تانوں رسول مندے کوئی نہیں، لہذا ساڈا کرن کوئی معاہدہ نہیں، کوئی عہد نہیں ہویا۔ اللہ دیو بندیو، ہن گلاں تے تہاڈیاں سی ساریاں من لیاں، ہن کادا رولا پا لیا جے؟ آندے جی اے رسول اللہ بیٹاؤ، وگرنہ اسی معاہدہ کوئی نہیں کرنا۔ کیوں جی کی لکھیے؟ آخر رسول اللہ نہ لکھو، تسی محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم توجہ کریا جے، ایتھے ایک جملہ بولے مکے دے مشرک نے، علماء بیٹھے نے، مولانا سیف الرحمن محمدی صاحب بیٹھے نے، دیگر احباب بیٹھے نے، توجہ کریا جے، غور کریا جے، گل بڑی سنن والی تے بلے بنن والی ہے۔ اے تسی جننے بیٹھے ہو، اسی خاندانی مسلمان ہاں، نسلی مسلمان ہاں، جدی پشتی مسلمان ہاں۔ اللہ اکبر، 50 سال عمر ہوگی، 60 سال دی عمر، 80 سال دی عمر ہوئی پئی ہے، کلمہ پڑھدیاں ہن توجہ کریا جے، اے بندہ جڑا ہے مشرک تے کافر ہے، مشرکین مکہ دا سفیر بن کے آیا ہے، کہن لگا جی اسی رسول اللہ نہیں لکھن دینا۔ کیوں نہیں لکھن دینا؟ کیونکہ اسی تانوں رسول اللہ مندے کوئی نہیں، جے تانوں رسول مان لئیے پھر تے سانوں تہاڈیاں ساریاں مننیاں پینیاں نے، جے تانوں رسول ہی مان لیا پھر اسی کون نے اختلاف بنان والے؟ اپنے نبی نال رسول نال کون اختلاف بناندا ہے؟ اگر تانوں رسول مان لئیے تے پھر اسی کون ہونے ہاں تہاڈی مخالفت کرن والے؟ اللہ اکبر، لہذا تو اسی رسول اللہ نہیں تانوں مندے۔ اے سونیا کی سمجھ آئی؟ اس دور دا مشرک تے کافر بھی اس گل نوں جاندا ہے، جدوں رسول مان لئیے گلاں ساریاں مننیاں پیندیاں نے، نبی پاک دا کلمہ پڑھ لیا تے تابعداری کرنی پینی ہے۔ ساڈا حال کی ہے؟ اسی کلمہ بھی پڑھی جانے ہاں تے چوریاں بھی کیتی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں تے چٹی داڑھی والے بابے نوں جرا مندہ بھی بولی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں ماں نوں تکے بھی ماری جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں بہوں بیٹیاں دے حق بھی مار جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں نماز ایک نہیں پڑھ دے، کلمہ بھی پڑھی جانے ہاں، محبت دے بڑے بڑے نعرے تے دعوے بھی کیتی جانے ہاں، تے ساڈیاں بیویاں ساڈیاں بیٹیاں پردہ بھی کوئی نہیں کردیاں، اسی کلمہ بھی پڑھی جانے ہاں، سانو نماز جنازہ دی دعا ایک بھی نہیں آندی، اسی کلمہ بھی پڑھی جانے ہاں، اللہ اکبر، یتیماں دے مال بھی لوٹی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، ناپ تولے چ کمی بھی کیتی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، سود دا مال بھی کھادی جانے ہاں، شراب بھی پیتی جانے ہاں، زنا بھی کیتی جانے ہاں۔ اوے نا ویریا کتے یاد ہے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کردے سن سادے لفظ اندر، اوے سونے ہو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے، جدا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ اوے میرے پیغمبر دا کلمہ پڑھنے تے میرے نبی دا کہنا کیوں نہیں مندا؟ اللہ دے رسول دے آنکھیں کیوں نہیں لگدا؟ اللہ اکبر، میرے نبی دا کہنا منیا کر، کلمہ پڑھدا ہے نعرے محبت دے بڑے ماردا ہے، جناب محبت دے دعوے بڑے کردا ہے، نماز ایک بھی نہیں پڑھدا۔ بڑی معذرت نال، بڑی معذرت دے نال میرے مسلمان بھائیو، جنوں پوچھ لو عاشق رسول ہے نمازاں کنیاں پڑھیاں نہیں، انہوں نماز آندی بھی نہیں ہونی۔
نبی پاک علیہ الصلوۃ ایتھے ساڈا باپ مردیاں ہویا سانو کو وصیت کر کے ٹر جائے نا، میں بندے ویکھے جے سادے بندے دین تو باغی بندے کہہ رہے ہوندے نے ساڈے باپ دی وصیت ہے مردے مر جاں گے اسی پوری کرنی، تے میرے پیغمبر دنیا تو جا رہے سن تے آخری الفاظ آپ دے کی سن الصلاۃ الصلاۃ، نماز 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 نہ چھڑیا جے میری امت دے لوگوں، نماز دا خیال قرۃ عینی فی الصلاۃ، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، سانو آندی کوئی نہیں، نہ فجر نہ زور نہ عصر نہ مغرب نماز دی فکر ہی کوئی نہیں ہے، میں عاشق رسول ہوں، بڑے بڑے محب رسول ہیں، کوئی پتہ نہیں نماز دا روزے دا حج دا زکوٰۃ دا پتہ ہی کوئی نہیں ہے، بڑے بڑے بھائیو عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ نبی پاک علیہ السلام ایویں پھوکے دا میں نہ سمجھی میں جو آنا میں نبی پاک دا محبت میں بخشیا ہی جانا ہے، تم اے نسبت لئی پھرنا ہے۔ حضور نے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو کیا فاطمہ اے نہ سمجھی کہ میں نبی دی بیٹیاں تے بخشی جاواں گی، عمل کر کے جنت نو جانا ہے۔ نبی دی بیٹی عمل دے بغیر جنت نہیں جا سکتی، اسی تے شے ہی کوئی نہیں۔ نماز نہ چھڑیا کر، اے بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے موڑ، بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے موڑ، اوتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ، بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے موڑ، مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے، مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے، لالے مسجد ڈیرے کیڑی گل دیئے تھوڑ، بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے موڑ۔ یاد رکھی بے نماز جے مریوں جنازہ کسے نہیں پڑھنا، بے لوگ آدھے نے جی بندے مردے رہندے تو جنازہ تے پھر لوگ پڑھ دے ہی نے، نمازی نہیں پڑھ دے، اہل توحید نہیں پڑھ دے، پھر بے نمازاں دا بے نماز ہی جنازہ پڑھ دے جنہاں نو جنازے دی دعا ہی کوئی نہ آندی۔ بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے، اوے بے نماز جے مریوں جنازہ کسے نہیں پڑھنا، چک کے قبر وچ دھرنا لکھا منگ دیئے گور، بے نمازا بیڑیا وے منہ ول کعبے دے موڑ۔ اللہ اکبر، کافر نو اس گل دا پتہ ہے جے رسول اللہ من لیا گلاں ساریاں مننیاں پہنیاں نے، آندہ اسی رسول نہیں مندے، آئے قربان جاواں میں اپنے پاک پیغمبر تو کتنا صلح پسند میرا پیغمبر، کتنا اتفاق و اتحاد والا میرا۔ ایتھے کسے مولوی صاحب نال 5 جناب بڑے بڑے القاب نہ لائے جان، مولوی جی روز کے ٹر جاندے نے، چودھری نو 5-6 ترے نہ لائے جان، نمبردار صاحب دا استقبال نہ کیتا جائے، بندے ناراض ہو جاندے نے۔ میرے نبی امام الانبیاء فرمایا کی چاندے ہو؟ کہندے جی رسول اللہ مٹا دیو تے بن عبداللہ لکھ دیو، پھر معاہدہ ہے۔ تے میرے پیغمبر کتنے صلح پسند نے، کتنے صلح پسند۔ فرمایا علی پیاریا میں اللہ دا سچا نبی ہاں، اے جناب تو ایتھے سے آئی پھیر دیتی جاوے تے دا مطلب اے نہیں کہ میں رسول نہیں رہا۔ علی پیاریا گل سن، اے منن یا نہ منن میں پھر بھی اللہ دا نبی ہاں، مگر چل یار اگر اینی گل نال ساڈی صلح ہوندی ہے تو رسول اللہ تے سے آئی پھیر دے، اسی چلو انہاں دی گل من لینے ہاں، میں تے اللہ دا نبی کوئی فرق نہیں پینا۔ آئے قربان جاواں سونیا ایتھے گل میری بنیا جے پلے، میں بڑا درد دل نال تانوں پیغام دین لگا، میری پہلے گل ذہن وچ رکھ لو، میں کسے تے تانوں تشریح کرن نہیں آیا، میں کسے تے ہٹ کرن نہیں آیا، گل اپنے دل دے درد دی تانوں سنان لگا، اپنی کیفیت تواڈے سامنے رکھن لگا۔ ادب کر میرے نبی دے نام دا۔ حضرت علی فرماندے نے سونیا اور جیڑا مرضی آرڈر دے لو، پر علی دی ہتھاں چ اتنی طاقت نہیں کہ تواڈے نام تے سیاہی پھیر جاوے، میرے ہتھاں چ اتنی ہمت نہیں میں تواڈے نام تے سیاہی پھیر دیواں، سونے انج نہیں کر سکدا، حکم کرو
میں بچے قربان کر دیواں، آرڈر کرو میں جان دا نذرانہ پیش کر دیواں، میرے ہتھاں چ اتنی طاقت نہیں میں تواڈے نام تے سیاہی پھیراں۔ اللہ اکبر، اوے سونے میں عام بندے دی گل نہیں پیا کردا، میں شیر خدا دی گل پیا کرنا، میں حیدر کرار دی گل پیا کرنا، میں فاتح خیبر دی گل پیا کرنا، میں اللہ دے شہر دی گل پیا کرنا، میں حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دی ابو جام دی گل پیا کرنا، میں اہل بیت دے سردار دی گل پیا کرنا، نبی پاک دے دماد دی گل پیا کرنا، حضرت علی رضی اللہ تعالی اللہ اکبر، نبی پاک علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دا صحابی، سونے ہو اور جڑا مرضی آرڈر دے لو علی قربان جائے گا، پر علی دے ہتھاں چ طاقت نہیں تواڈے نام تے سیاہی پھیر جاوے۔ اللہ اکبر، سن میرے دل دا درد سن، اللہ اکبر، اس گل نو ایک واری سائڈ تے رکھ، حضور دی آمد دا جشن منانا ہے کہ نہیں منانا، میں نہیں اختلاف کرنا آیا، میں نہیں روڑا پانا آیا، پر مینوں ایمانداری نال دسنا 12 ربیع الاول والے دن تیرے ملک پاکستان اندر ایڈے ایڈے کیک بنا کے سو خوشی اندر اتے نبی پاک دا کلمہ لکھ کے میرے پیغمبر دا نام لکھ کے چھریاں نال کٹ کٹ کے کھادا گیا کہ نہیں کھادا گیا؟ اوے دس مینوں سیال کوٹیا، میرے علی چنی جرت نہیں ہے میرے نبی دے نام تے سیاہی پھیر جائے، پر لوکاں چ جرت آ گئی، کٹ کے کھا گئے میرے نبی دا نام، کٹ کے کھا کے چھریاں نال میرے پیغمبر دا نام، زمین کیوں نہ پھٹ گئی، آسمان کیوں نہ ڈگ پیا؟ ویکھیا نہیں جے جگہ جگہ تے چوکاں چرستے اندر نبی پاک علیہ السلام دا روضہ بنایا گیا، او دا ماڈل بنایا گیا۔ اگلے دن کتھے سی او روضہ؟ مینوں دسو نا تسی چنگی طرح جان دے جے کتھے گیا؟ ٹھڈے مار کے توڑ دیتا گیا، ندیاں نالیاں چ سٹ دیتا گیا، بازاراں چ پیراں چوں دی مٹی گرد و غبار اڑا دتی گئی۔ اللہ دیا بندیا ایمانداری نال میری گل دا جواب دے، اج کوئی ناروے دا کمینہ، کوئی جناب ڈنمارک دا کتا اٹھے تے نبی پاک دا روضہ بناوے اپنے ہتھاں نال تے ویڈیو بنا کے وائرل کرے تے پھر ٹھڈے مار کے توڑ چھڈے تے کھلار چھڈے جگہ جگہ تے، کی کریں گا؟ تو تے سیال کوٹ دا مین جناب جا کے دروازہ بند کر لینا ہے، تو تے جناب موٹر وے تے جا کے پابندی لا دینی ہے۔ چھوڑو تعلق انہاں دے نال، اسی کوئی نہیں تعلق رکھنا، بندا وی ہے وے نبی پاک دے گستاخاں نال ساڈا کا تعلق ہے، پر عدل نال مینوں جواب دینا، اگر او کرے تے بڑا بڑا گستاخ ہے، کسیٹ کسیٹ کے سیال کوٹ اندر اٹا روڑے مار کے بندہ تو مار چھڑے، ہون مینوں دسنا میں کنوں گستاخ ٹھہراواں، ہون مینوں دس میں کدا گریبان پکڑا، ہون مینوں دس میں کدا قتل کرا، ہون مینوں دس میں کدا گریبان پکڑا۔ اللہ دیا بندے اپنے میرے موبائل چینج دی بھی تصویر موجود ہے، انج گندی نالی بھی گزر دی ہے، او دے اوتے میرے نبی دا روضہ بنا دیتا گیا ہے تے توڑ کے پھر نالی وچ سٹ دیتا گیا ہے۔ ہائے اللہ میری توبہ، میرے علی دے ہتھاں چینی جرت نہیں میرے نبی دے نام تے سیاہی پھیر جاوے، لوگ حضور دا روضہ بنا کے توڑی جاندے رہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دے نام نو لکھ کے تے جناب چھریاں نال کٹ کٹ کے کھادی جاندے نے۔ اے ادب کر میرے نبی دے نام دا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اللہ فرماندے نے او لوگو ادب کرو میرے پیغمبر دی ذات دا، حیا کرو میرے پیغمبر دا، اگر ادب نہیں کرو گے انت بتا مالکم، تواڈے اعمال چوک کے میں ردی والی ٹوکری وچ سٹ دیاں گا۔ اگر میرے پیغمبر دا ادب نہیں دل وچ تے اللہ نو تواڈیاں حجاں دا کوئی اللہ تعالی نو سروکار نہیں، کوئی نمازاں نہیں تواڈیاں چاہیدیاں جے اگر تواڈے دل وچ میرے نبی دا احترام ہی موجود نہیں۔ ایمانداری نال مینوں دس سیال کوٹیا، اے میرے پیغمبر دا احترام ہے کہ حضور دا نام لکھ کے کٹ کے کھا لیا جائے، حضور دا روضہ بنا کے توڑ کے سٹ دیتا جائے؟ نہ ویریو انج دے کام نہ، حضور دی بے ادبی ہوگی تے اعمال برباد ہو جان گے۔ ہائے ادب سکھنا ہے میرے نبی دا، ادب سکھنا ہے میرے علی پاک کو سکھو۔ والی جی تھاڑی عظمت نو سلام ہے، تھاڑے کردار نو سلام ہے۔ اللہ اکبر، میرا علی کون ہے؟ میرا ایوی غلط فہمی ہے میں دور کرن لگا تواڈی، جڑے آندے نے جناب علی نو مندے کوئی نہیں، چلو میں غلط فہمی دور کراں۔ علی سونے پہ کردا نال فاتح خیبر دا، جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا،
جگ سارا جاندا اے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار اللہ اکبر پیار کرنا ہے حضور دے نام دا ادب کرنا ہے احترام کرنا ہے آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم انا احمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام احمد ہے احمد دا معنی بڑا پیارا اے دا ذکر بھی قرآن پاک کے چھے اللہ تعالیٰ فرمان دے وَمُبَشِّرًا بِرَسُولِ یاتی من بعد اسمہ احمد حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو خوشخبری دے رہے لوگوں میں تنو خوشخبری دینا میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم احمد دا معنی کیے اللہ دیاں تعریفاں کرنے والا اللہ اکبر محمد دا معنی صلی اللہ علیہ وسلم دا معنی جدیاں سارا جگ تعریفاں کرے احمد دا معنی جڑا سارے جگ تو ود کے رب دیاں تعریفاں کرے اے جس سرکار دا امتی ہے میرا اللہ میرا سونا محبوب پیغمبر اللہ دیاں ہر ویلے تعریفاں کردہ رہندا صبح میرے پیغمبر بے دہار ہوندے زبان تے جملے پتہ کی ہوندے الحمدللہ الذی آیانا بعد ما اماتنا وإلیہ النشور اللہ دیاں تعریفاں حضرات محترم نبی پاک علیہ السلام جدوں میرے پیغمبر رات سون لگ دے اللہم باسمکا اموت واحیا اللہ دے نام نالی آغاز ہے اللہ دے نام نالی میرے پیغمبر سون جا رہے تعریفاں رب دیاں ہر ویلے تمہیں اللہ دیاں تعریفاں کریا کر سونے نبی دا امتی ہیں تیری زبان تے ترانہ ہر ویلے اللہ دی توحید دا ہونا چاہیے اللہ دی وحدانیت بیان کریا کر میرے پیغمبر اٹھ دے بہندے چل دے پھر دے اللہ دیاں تعریفاں ہی کر دے رہیں دے سن احمد بن کے آئے نے احمد اپا گل مکائیے 2-4 منٹاں دے اندر توجہ کریا جے غور کریا جے نبی پاک علیہ السلام دا تیسرا نام فرمایا وان الماہی ایک میرے نبی دا نام ماہی ہے ماہی اے اپنے والا ٹولا ماہیا نہیں اے اللہ دا ماہی اللہ دا ماہی فرمایا کہ میرا نام ماہی ہے ماہی دا معنی الذی یمحو اللہ بی الکفر ماہی دا معنی ہے کفر دا خاتمہ کرنے والا اللہ نے میرے نبی نو کفر مٹھان واسطے بھیجیا ہے اوے سونے او ویرو اگر میرے نبی دی آمد دی خوشی حقیقی معنی اندر میرے نبی نال سچا پیار ہے نا توانو آؤ پھر اپاں کفر مٹائیے زمانے وچوں گندیاں جہالتاں دا خاتمہ کریے زمانے وچوں توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو کفر دا خاتمہ کیویں کرنا ہے شرک دا خاتمہ کرنا ہے اللہ دی وحدانیت بیان کرنی اے مشن مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم اے مقصد آمد مصطفیٰ ہے اللہ دی وحدانیت بیان کرنا اللہ اکبر نبی پاک نال سچا پیارے میرے پیغمبر معاشرے نو جوڑن واسطے آئے سن نفرتاں مکان واسطے محبتاں پیدا کرن واسطے سکے پرہان نے ایک بلش دی وجہ کر کے ساری زندگی نہ بولن والیا سورا کر لے محب اخوت و رواداری نو فروغ دے نبی پاک دی آمد دی خوشی ہے میرے پیغمبر بے حیائیاں مکان واسطے آئے سن تو مکاہ بے حیائیاں عزتاں دا محافظ بن جا اگر میرے نبی نال سچا پیار ہے میرے نبی بیٹیاں دے حق دوان واسطے آئے سن تیاں دے حق آپ ہی کھاتی جاندے ہو تے بیٹیاں دا حق اپنیاں بیٹیاں نال اس نے سلوک کر کیونکہ میرا نبی آیا الذی یمحو اللہ بی الکفر لوگاں نو میرا پیغمبر کفر تو ہٹان واسطے آیا ہے کفر دا خاتمہ کرنے واسطے آیا ہے اے مشن میرے پیغمبر دا آ گیا میرا نبی آ گیا دنیا اندر اگر تسی توجہ کرو نا میں تواڈے سینے 18 گل سنا کے اوے سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا جیڑا میری گھنٹے دی تقریر چجے تک نہیں بولیا ہوندے بولن دا ٹائم ہی آ گیا جو انہوں نے بولنا گل سنیا جے توجہ نال کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے
اور کوئی زلف چومے کوئی نین چومے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آقا فرما دے وانا الحاشر ایک میرا نام حاشر ہے اللہ دی یحشر الناس علی قدمیا محبوب فرما دے نے اللہ دا میرے نال وعدہ ہے اللہ نے مینوں حاشر بنایا پوری دنیا دے لوگاں نو میرے قدماں تے جمع کر دیتا جائے گا پہلا یہ معنی پتہ کی ہے قیامت تک جتنے لوگ آن گے جڑے محبوب دے قدمہ پیچھے قدم رکھ دے زندگی گزارن گے او کامیاب نے باقی سارے ناکام نے محبوب دے قدمہ تے اللہ نے دنیا میں جمع کیتا ہے یہ چھوٹا جا مسئلہ نہیں بڑا بڑا مسئلہ ہے اللہ فرماتے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اللہ کہندے نے انبیاء نو روحاں نو اللہ نے خطاب کی عالم ارواح نبیوں میں تنو نبوت رسالت دینی ہے پر وعدہ کرو میرے نال جدوں میرا آخری نبی آ جائے پھر تواڈیاں نبوتاں ختم ہون گیاں تواڈیاں رسال تسی میرے نبی دی پیروی کرنی ہے تسی میرے نبی دے دین دا پیغام دینا ہے کی سمجھ آئی اللہ اکبر میرے نبی تے آن تو بعد نبیاں دی شریعت دا سکہ چلنا بالکل نہیں چلنا سمجھو اس گل نو تسی آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی وہ جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی اللہ اکبر توجہ کرو غور کرو شان مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر قاری محمد الیاس مدنی صاحب اور دوجہ دا معنی ہے قیامت دا دن لوگ پریشان حضرت بابا جی آدم علیہ السلام کو جان گئے تھے وہ جواب دے جان سارے نبی جواب دے گئے سارے ولی جواب دے گئے سارے ان لوگ کٹھے ہو کے محبوب دے قدمہ تے جمع ہو گئے سارے لوگ کٹھے ہو کے میرے پیغمبر دے سونے تو اڈا آسرا لے کے آیا سفارش کرو نا اللہ دی بارگاہ اندر ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں سارے جواب دے جان گے سارے ولی سارے نبی اے تے میری دعوت ہے بھائی چھڑ سارے انہوں جنہ جواب دے جانا منی ہی انہوں جنہیں جواب نہیں دینا لاڑی ہو دے لگ جائیے جدوں سارے جواب دے جاون سونا تیرا لیڈر بن کے اللہ دی بارگاہ ٹر جائے اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا اپنا سر سن دے ہو نا وابیاں دا پیر ہی کوئی نہیں اے میرا پیر ہی تینوں مخاواں پیر اے میرا پیر ہی اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا تڑپ جاؤ گے جملہ سن کے تڑپ جاؤ گے وہ ساڑے ورے گیا گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سین چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا
بسم اللہ. فرمایا وانا العاقب، ایک میرا نام عاقب ہے، الذی لیس بعدہ نبی، میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد نبوت دا دروازہ بند ہو گیا، میں اللہ دا آخری پیغمبر. فرمایا میرے بعد نبی کوئی نہیں، تواڈے بعد اور امت کوئی نہیں. ما کان محمد نبا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین. محبوب آخری. بتا کوئی بندہ تانوں دھوکھا دے جائے سیال کوٹیو، خاتم دا معنی آخری نہیں ہوندا، خاتم دا معنی مور ہوندا ہے، انگوٹھی ہوندا. انہوں کو چوک کپڑا معنی تے نکل ایتھوں تو چل نکل مانا چکی پھرنا. میرے نبی آپ مانا دس کے کہنے انا خاتم النبیین لا نبی بعدی، میں اللہ دا آخری نبی، میرے بعد کوئی نبی. خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی، لا نبی بعدی. گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی، لا نبی بعدی. پوری تقریر دا نچوڑ اس جملے اندر جے گل میں مکانی اس جملے تے. اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے. تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں. بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی، لا نبی بعدی. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. جے ٹور گئی ہے قبر اندر او بندے ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی. اے ہو جئی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں او لبنی، او جھلیا ماں نہیں او لبنی. جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، تو رو رو کے پکاریں گا پر ادوں ہاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی. رلاویں گا ستاویں گا جے دل ماندا، دکھاویں گا غماں تو سر چھپاون دی، پھر کدرے تھاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی. فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے. بیمارہ واسطے فوج دعان لوگا واسطے دعا فرماؤ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا اللہ جتنے مسلمان پریشان حال نے پریشانیاں دور فرما. یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانوں دی غیبی مدد فرما. یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما. یا اللہ جتنے مسلمان ساڈے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے، سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا دے. اللہ جننے مسلمان زندہ نے سارے انو صحت والیاں، ایمان والیاں، علم عمل والیاں حیاتیاں عطا فرما. اللہ سونے جتنے مسلمان بیمار نے سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما. مولا کریم جتنے بے اولاد نے انہوں نیک نرینہ صالح اولاد عطا فرما. جنہوں نے اولاد دیتی ہے تابعدار بنا دے. اللہ جنہوں بیٹیاں دیتی ہیں انہوں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے بنا. یا اللہ انہوں دے نصیب بھی اچھے بنا. یا اللہ تو سچا، تیرا قرآن سچا، تیرا نبی سچا. رضیت باللہ ربا وبالاسلام
دینا و بمحمد نبیا. اللہ اسی تیرے تے راضی ہیں مولا، تم ہی ساڈے تے راضی ہو جا. اللہ اج دا پروگرام قبول فرما لے، اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. مولا ساڈے دلاں اندر اخوت و رواداری، محبت، پیار پیدا کر. نفرتاں، عداوتاں، کینے، تعصب جیسیاں بیماریاں دور کر دے. سونے نبی دا سچا حبدار بنا، آپ دا ادب کرن دی توفیق عطا فرما. قرآن و سنت دی سچی محبت نصیب فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.